زباناں ہمیشہ دل جوڑدیاں نیں، دل توڑدیاں نہیں۔ اج اسی گل کرنے آں مجاہد منصور ملنگی صاحب دی، جنہاں دے تے اج کل ساڈے سرائیکی بھرا بڑی تنقید کردے پئے نیں۔ انہاں اک گل کیتی کہ میں سرائیکی نہ، میں ہاں پنجابی، میرا تعلق جھنگ توں ہے، میں جھنگوچی پنجابی بولدا واں۔ اس گل تے ساڈے سرائیکی بھرا بڑے بھڑک گئے نیں اور بڑے تنقید دا نشانہ بنا رہے نیں۔ میں عاطف آہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیر نال واں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیر نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب تے سبسکرائب کریں، شیئر کریں، کمنٹ کریں، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچ رہے۔ بہت مہربانی، شکریہ۔ گل کرنا جی مجاہد منصور ملنگی صاحب دی، جیہڑے ساڈے اک پنجابی زبان دے بہت بڑے کلاکار نیں، بہت بڑے سنگر نیں، جنہاں دا تعلق جھنگ توں ہے۔ انہاں پچھے ہک پوڈکاسٹ دے وچ حنا نیازی صاحبہ دی وچ انہاں پچھیا کہ تسی کون ہوندے ہو؟ پنجابی ہوندے ہو، سرائیکی ہوندے ہو، پٹھان ہوندے ہو، کشمیری ہوندے ہو یا جس؟ انہاں پچھیا، انہاں آکھیا جی میں پنجابی ہاں، میرا تعلق جھنگ توں ہے، میں جھنگوچی بولنا اور میں بیسیکلی پنجابی ہاں۔ استاد منصور ملنگی صاحب میرے استاد نیں، میں انہاں دا شاگرد ہاں۔ تے اس گل نوں لے کے ساڈے جیہڑے سرائیکی بھرا ہن، سرائیکی وسیب دے، سرائیکی پٹی دے لوگ نیں، او بھڑک گئے نیں۔ انہاں کوششاں کر رہے ہن کہ اسی مجاہد منصور ملنگی صاحب دا بائیکاٹ کریے، مجاہد منصور ملنگی صاحب نوں کسے فنکشن تے نہ بلائیے۔ انہاں دی مکمل اسی، جس نوں کہندے نیں کہ نا، اس نوں گائیکی نوں ختم کر دئیے۔ اس طرح ہوندا نہیں جس طرح ساڈے سرائیکی بھرا چاہندے پئے نیں۔ زباناں ہمیشہ دل جوڑدے نیں، تہذیب، تمدن، جو کچھ ہوندا سارا کچھ جوڑدیاں نیں، دشمنیاں نوں ختم کردیاں نیں، وسیب وچ پہچان ہوندی زبان دی۔ اگر ویکھیا ونجے تے سرائیکی وی اک پنجابی دا لہجہ وے۔ ساڈے سرائیکی بھرا ساڈے بڑے ٹچ نیں۔ او اگر 1962 توں پہلے سرائیکی زبان دا وجود کوئی نہ، لیکن 1962 توں بعد اک جس طرح تسی کہندے ہو کہ ایہہ اک لہجہ پنجابی زبان دا سرائیکی، اس توں بعد ایہہ وجود وچ آئی ہے۔ لیکن جتنے ساڈے سرائیکی بھرا جانن والے نیں، دوست ہن، ایہہ اس چیز نوں سمجھن کہ زبان ہر کسے دی اپنی ہوندی ہے۔ اگر ویکھیا ونجے تے پچھے ساڈے اک دوست بھرا نیں سرائیکی وسیب دے، گلوکار نیں واجد بغدادی صاحب، انہاں نے پنجابی زبان دے اک، انہاں دا اک ساڈے گلوکار نیں، لہندے پنجاب دا سدھو موسے والا کہندے نیں، راہی صاحب، مظہر راہی صاحب دا واجد بغدادی صاحب کوئی گانا کاپی کیتا یا جو کچھ انہاں دے مسئلے مسائل اس ڈسکس نہ کرنا چاہندے، انہاں فون کر کے آکھیا بھئی تسی ایہہ ہٹاؤ۔ تے اس توں بعد انہاں مطلب کہ انہاں دی تذلیل کرنی شروع کیتی، فلاں ہو گیا، پنجابی ہنج ہو گیا، میں سرائیکی ہاں۔ ایسے اسی پنجابی لوگاں نے کچھ وی نہیں کیا۔ اسی اس نوں مطلب کہ ٹھیک اوہدی زبان ہے، اس کیا ٹھیک ہے، اس اپنے آپ وچ رہ کے کیا۔ اگر ہن گل مجاہد منصور ملنگی دی، انہیں اپنے آپ نوں پنجابی آکھیا، اس کوئی جرم نہیں کیتا۔ او پنجابی ہے، جھنگ دے لوگ پنجابی ہن، پنجابی بولدے نیں، جس طرح میں بولدا پیا، میں سرگودھا دی زبان بولدا پیا، او وی ایویں بیچارے بولدے نیں۔ لیکن اس طرح بائیکاٹ کرنا، اس طرح کسے نوں تنقید دا نشانہ بنانا، ایہہ غلط ہے۔ مجاہد صاحب اک مطلب غریب گھرانے توں تعلق رکھدے ہن اور ہن انہاں ماشاءاللہ اک پیک پھدی ہے۔ تے ایہدا ایہہ مطلب نہیں کہ ہن اپنی شناخت کھو بیٹھن، او ہن اپنی مطلب کہ زبان توں، ماں بولی توں او مکر ونجن۔ میں اگر سرائیکیاں نوں خوش کرنا چاہندے ہن تاں آکھن میں سرائیکی ہاں، ایہہ تے غلط ہے۔ ہن میں اگر پنجابی ہاں تے میں پنجابی ہاں، میں ایہہ تاں نہ آکھ سکدا میں انگریز ہاں۔ اس واسطے برائے مہربانی تسی تھوڑا ہوش دے ناخن لاؤ، جتنے سرائیکی بھرا ہو، کوئی تنقید والی گل نہیں، تھوڑا اس چیز نوں سمجھو۔ پنجابی پنجابی، اگر تسی سرائیکی ہو تاں ٹھیک ہے، سرائیکی ہو بھائی، اسی اس نوں کوئی نہیں، تسی ساڈے بھرا ہو، پاکستان، پنجاب دے حصہ ہو تسی، پاکستانی ہو، اس تے سانوں کوئی اعتراض نہیں ہے۔ لیکن تھوڑا مجاہد صاحب وی اک سنگر نیں۔ تے ہن تسی ویکھو کل دی ویڈیو دے وچ او ذیشان روکھڑی صاحب نوں او پنجابی پگ پہناندے پئے نیں۔ زباناں، کلچر، زباناں تھوڑا مختلف ہوندا رہندا، لیکن اک چیز جیہڑی رسپیکٹ ہوندی، او نہیں۔ اس چیز نوں بھائی جان تسی سمجھو۔ اک گلوکار ہے، اس دا کم ہے گاونا، اوہدی اپنی زبان ہے۔ تسی اس چیز the tension نہ لو، پریشان نہ ہو۔ او سرائیکی ہے تے پنجابی ہے تے پنجاب وچ گا لیسی یار۔ تے تسی برائے مہربانی جتنے بھائی ہو، اس چیز نوں مائنڈ نہ کرو۔ زباناں نال ساڈا کوئی اختلاف نہیں، نظریے نال اختلاف ہوندا، ٹھیک ہے۔ زبان، اسی انگلش وی بولنا، اردو بولنا، عربی وی بولنا، ساری زباناں ہن۔ تے ہن ساڈی زبان، مطلب کہ اسی عربی نہیں ہے ساڈی زبان، اسی قرآن پاک عربی چ پڑھنے واں، اسی ہن کوئی مخالف تاں تھوڑی ہونا۔ اس واسطے برائے مہربانی تسی جیہڑا ہے تھوڑا اس کوآپریٹ کرو مجاہد منصور ملنگی صاحب نال۔ وڈے گلوکار نیں تے غریب انسان ہے، ایڈا تے اس وجہ توں تھوڑا تسی ہتھ ہولا رکھو۔ تے ایہہ اسی ریکویسٹ کرنا چاہندے آں کہ ہسدے وسدے رہو۔ پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔